ويبهل وغوري دیده که دمونگو ساسو گاون که ازبکستان دی ازبکستان آغا ملک دی که دی امام بخاری و امام ترمیزی رحمت اللہ علیه او غد غد علماء کرام پکی تیر شوی دی چه طول دنیا تا دا عقید علم پیدر سیدنی دا طول دنیا تا عقید علم کتابون اور کری دی او اصح الكتب بعد کتاب اللہ اصحیح البخاری دا اللہ دا کتاب نا پا دنیا کی دو نمبر کتاب دا امام بخاری رحمت اللہ علیہ کتاب نستل کی گی امام بخاری رحمت اللہ علیہ دا اللہ دا دین دا پارا دیر محنت دا کوشش پا ازبکستان کی وکو پا تاجکستان کی وکو او دسی پنور ملکونو کی پل اہلی کلی ری ما سرے و کتاب دے اگر کی اہلی کلی ری چکل میں دمکی سفر کرو دمکی پیو سفر کی میں چو کتاب ہو لکل قضائی الصحابہ قضائی التابعین العدب المفرد جزء القراء عقر الوالدین سنن الفقہا تاریخ کبیر تاریخ اوسط تاریخ صغیر خلق افعال العباد کتاب الزعفاء المتروکین جامع کبیر مسند کبیر تفسیر کبیر کتاب الاشربا کتاب الہبا اسام الصحابہ المقصود فی الحدیث کتاب العلل کتاب الکونہ کتاب الفوائد کتاب الہدان کتاب مشیختہ داشپگش کتاب پیو سفر کی بولی کر نند امام بخاری رحمت اللہ علیہ اگا بچی اگا اولادا اگا زیکی از ان جماعت ترے کم دا امام بخاری رحمت اللہ علیہ مدرسہ دا درینیم سو جریبہ کی دا لس معشومان پاکی سبق ہوئی سلویخ دی استادان کی دیوم پا مخمانی گیرہ نشتا عزت مندو کلچہ دی دن محنت ختم شی او دی دن خواری ختم شی دا علم پکور کے پا چرسی پیدا کی دا چرسین دا کم دینا را دی افغانستان کو تا محنت نکے تو خواری نکے ستا پکور کے پا چرسین پیدا کی ستا پکور کے با پوڈوین پیدا کی دا کرونا دے کم زینا رالا عزت مندو چھ چوک دے یو شی مخے ہونے نیسی کنا مخے ہونے نیسی آگا شے کرنسی اس دن چھنے دن پا خواری سر رازی بیدینی پا خبل رازی رنا چھ چوڑے درانا پر پا محنت کے او تورتم پخبل رازی عزت مندو زمنگ و سانسو دا اول ورز سبق سو اللہ اکبر کم سبق مو عزت مندو دا چیدے زمنگ و سانسو دا اول ورز سبق اللہ اکبر دے معشوم تے وقی دا ویلے معشومہ تا پا دنیا تا زی ور دنیا کے دیسے خلق مشتا تا با ور خطا کئی ور خطا بدی کی غمجن بدی کی پریشان بدی کی چریزک بلی لکم زینے کی ٹوٹی بلی لکم زینے تا عقیدہ بخط